درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الہدا ساقی کوثر شاف معشر ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اقدس و اعلی واسطے۔ عزیز بھائیو، عزیز دوستو، قرآن پاک دا 13واں پارا سورہ یوسف اودیاں چند آیتاں میں تواڈے سامنے تلاوت کیتیاں۔ اللہ مالک اگے دعا ہے کہ اللہ تعالیٰ صحیح اور کما حقہ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ سامعین گرامی، سیدنا یوسف علیہ السلام اللہ پاک نے اپنی رحمت اور فضل دے نال مصر دا والی بناتا۔ مصر بھی اللہ پاک نے حکومت عطا فرما دیتی۔ رب العالمین نے یوسف علیہ السلام کو حوصلہ دیتا سی، لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَٰذَا، اے میرے نبی پریشان نہیں ہونا، یہ ساریاں پریشانیاں مکن گیاں اور اللہ پاک کی خاص رحمت ہوئے گی۔ اللہ نے اس بات تے متنبع کیتا سی کہ اسی تہانوں مصر دا بادشاہ بناواں گے۔ پھر اللہ پاک نے یوسف علیہ السلام کو تخت مصر عطا فرمایا۔ اللہ پاک کا نظام ہے کہ نام کے اندر قید پہ گیا، غلہ ختم ہو گیا۔ یہ سارے کنام دے لوگ بھوکے پریشان سن۔ پتہ چلیا کہ مصر کا جڑا بادشاہ ہے بڑا رحم دل، بڑا اچھا ہے، بڑا خوش اخلاق۔ جناب یعقوب علیہ السلام نو جڑے قافلے شام تو جاندے سن، او لوگ صفتاں کردے سن والی مصر دیاں، بڑا حسین بھی ہے تے بڑا با اخلاق بھی ہے تے بڑا با کردار بھی ہے، مہمان نواز بھی ہے۔ جناب یعقوب علیہ السلام دل کے اندر سوچتے سن کہ جڑیاں خوبیاں یہ لوگ بیان کرتے ہیں، یہ خوبیاں تے کسی اللہ کے پیغمبر کی ہو سکتی ہیں۔ بارکہ اللہ تعالیٰ کا نظام ہے۔ جناب یعقوب علیہ السلام نے اپنے بیٹیاں کو بلایا، فرمایا میرے بیٹیوں، جڑا مصر کا والی ہے وہ دے کول غلہ بھی موجود ہے تے ہے بھی بڑا مہربان، لوگاں نوں خالی نہیں موڑدا، تے میں تانوں یہ حکم دینا کہ تسی بھی جاؤ عزیز مصر یعنی مصر دے والی کول، انہوں جا کے تے درخواست کرو۔ جناب یعقوب علیہ السلام کو بیٹے کہتے ہیں، ابا جی ساڈے کول تے بالکل پیسے ہی کوئی نہیں، اسی کہتے نہ گلہ لے آواں گے۔ تفسیرہ والے لکھیا ہے، جناب یعقوب علیہ السلام فرماندے نے تہاڈی اماں جان دیاں چاندی کو چوڑیاں نے وہ تہانوں دینیاں، تے چاندی کو جناب اسحاق علیہ السلام دیاں نشانیاں نے وہ میں تہانوں دینا، یہ لے کے نہ تسی چلے جاؤ تے جیڑا ادا گلہ مل جائے وہ لے کے آ جائے۔ جناب یعقوب علیہ السلام نے بیٹیاں نالے گل کیتی کر کے فرمایا کہ تسی اللہ دے حوالے ہو جاؤ۔ بیٹے جناب یعقوب علیہ السلام دے حکم تے نکلے، مصر کی طرف سفر شروع کر دیتا۔ اللہ رب العالمین دا ایک نظام ہے اور قیامت تک اللہ تعالیٰ نے اس واقعے کو لوگاں لئی ایک سبق رکھیا ہے۔ احمدی قرآن نے احسن القصص کیا، جناب یوسف علیہ السلام نے بھائی سفر کی منزل طے کر کے تے مصر پہنچ گئے۔ والی مصر انہوں ایک چٹ گئی بے کرام تو لوگ آئے نے، وہ تانوں ملنا چاہتے ہیں۔ جس ویلے انہاں دے نام لکھے گئے تے جناب یوسف علیہ السلام نے ناماں نوں ویکھیا تے ولدیت ویکھی، آپ سمجھ گئے اللہ تیری شان ہے۔ آج سکے بھرا جڑے نے میرے دروازے تے آ گئے، فرمایا انہوں نے بلاؤ۔
انہوں نے سب تو پہلے انہوں دی حالت جڑی انہوں بہتر کرو، انہوں نے پھٹے پرانے کپڑے فرمایا اترا دو، انہوں نے شاہی لباس پہناؤ، اچھے لباس پہناؤ، پھر فرمایا انہوں نے بہترین قسم کا کھانا کھلاؤ، شاہی مہمان بنا کے رکھو، انہوں نے خدمت کی تھی، سیوا کی تھی، احترام کی تھی۔ اے پیغمبر کا کردار، وگرنہ جدو بندہ قابو آ جائے پھر بندہ میرے کو او بھی بدلہ لینا سی، او بھی لینا سی، او بھی لینا سی۔ اللہ نے پیغمبر کو کتنا حوصلہ عطا فرمایا، فرماتے ہیں شاہی مہمان بناؤ۔ جناب یعقوب علیہ السلام دے بیٹے مصر دے اندر انج سمجھو ایوان صدر دے اندر شاہی مہمان خدمت ہو، حیران نے یار کیسا عظیم بندہ ہے، انی عزت، انی تقریر، انی قدر۔ جناب یوسف علیہ السلام دے پورے عملے نے انہاں دی خدمت کی تھی، احترام کیتا۔ پھر جناب یوسف علیہ السلام نے فرمایا انہاں نوں لے کے آؤ، میرے کول پیش کرو، آؤ توجہ کرنا ذرا۔ سرکار مدینہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک کے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ کریم فرماتے ہیں وَجَاءَ إِخْوَةُ يُوسُفَ فَدَخَلُوا عَلَيْهِ فَعَرَفَهُمْ وَهُمْ لَهُ مُنْكِرُونَ۔ اللہ کریم فرماتے ہیں قرآن پاک دے اندر یوسف علیہ السلام دے ویر یعقوب دے بیٹے جدو داخل ہوئے جناب یوسف علیہ السلام دے دفتر دے اندر، جناب یوسف علیہ السلام دے محل دے اندر، قرآن کہندا فَدَخَلُوا عَلَيْهِ فَعَرَفَهُمْ۔ جناب یوسف علیہ السلام نے جدو پہلی نظر ویکھیا فَعَرَفَهُمْ، جناب یوسف علیہ السلام نے اپنے ویراں کو پہچان لیا۔ اور یہ ایک معنی یہ بھی کیتا گیا ہے کہ جناب یوسف علیہ السلام نے جدو ویکھیا نا تے سیان لیا، سیانے سے کیا آیا آؤے جڑا تھپڑ مارا، آؤے جنہیں چھری کٹی سی قتل ہی کرنا، آؤے جنہیں میں موڈیا تو اٹھا کے سٹیا سی، آؤے جنہیں میں کھوے جنہیں لٹکایا سی فہارا فہم، سارے دی سیان کا تے حوصلہ کرنا ہے سبحان اللہ۔ تے پر یعقوب علیہ السلام دے پتران نے سیانیا تے نبی جائے نے، آپ نبی، باپ نبی، خاندان نبی، دادا نبی، پردادا نبی، لڑی نبیاں یوسف علیہ السلام نے انہوں نے سیانیا تے ایک جناب یوسف علیہ السلام نے سیان سکے۔ اللہ پاک فرماتے ہیں جناب یوسف علیہ السلام نے فَعَرَفَهُمْ، جناب یوسف علیہ السلام کی جدو نظر پیتے پہچان لیا، وَهُمْ لَهُ مُنْكِرُونَ، پائیاں نے یوسف علیہ السلام کو پہچانے آلی سیان نہیں سکے۔ اور جناب یوسف علیہ السلام فرآٹر جاری کرتا فرمایا انہاں دا سامان تیار کر دیو۔ قرآن کہندا وَلَمَّا جَهَزَهُمْ بِجَهَازِهِمْ قَالَ ائْتُونِي بِأَخٍ لَكُم مِّنْ أَبِيكُمْ أَلَا تَرَوْنَ أَنِّي أُوفِي الْكَيْلَ وَأَنَا خَيْرُ الْمُنزِلِينَ۔ جناب یوسف علیہ السلام فرماتے ہیں انہوں سامان انہوں دا تیار کر دیو، سامان تیار ہو گیا۔ جناب یوسف علیہ السلام نے جدو سامان تیار کر دیتا تے نبی پاک علیہ السلام اللہ دے کتنے عظیم پیغمبر نے انہاں دی جڑا مال و دولت انہاں توڑیاں دے اندر پا دیتا تے جناب یوسف علیہ السلام فرماتے نے جڑے ادرم لے کے آئے، جڑیاں نشانیاں لے کے آئے، جڑیاں چوڑیاں تے بنگاں لے کے آئے نے انہاں دے سامان دے اندر ہی رکھ دیو۔ قرآن کہندا وقال لفتیانہ اجعلوا بضاعتهم في رحلهم لعلهم يعرفونها إذا انقلبوا إلى أهلهم لعلهم يرجعون۔ یوسف علیہ السلام فرماتے ہیں دا سامان بھی وچ رکھ دیو، اصل
अंदर हसरत की सी जो जाके दे गल्ला खोलणगे ते समान विचों निकलेगा ते फिर दोबारा वापस आएंगे। जनाब यूसुफ अलैहिस्सलाम अपने भाइयों ने मोहब्बत और प्यार का अंदाज किए, बार बार मेरे गुलाम मैं बिंदा नमा ज़ियारत करता रमा। अल्लाह पाक फरमाते ने फलम्मा रजऊ इला अबीहिम क़ालू या अबाना मुनिया मिन्नल कैलो फारसिल माना अखाना नक़तल व इन्ना लहू लहाफ़िज़ून। जनाब यूसुफ अलैहिस्सलाम फरमाते ने तुसी इंज करो ना, एक तुहाडा वीर जिहड़ा तुहाडे घर दे अंदर ओनू भी दोबारा लेके आ जे नक़तल ओनू भी गोंद समान न लद्दिया देंगा। जनाब याकूब अलैहिस्सलाम दे बेटे जदों वापस गए जाके बापे नाल गल कीती, अब्बा जी जिहड़ा वीर बिन्नियां पीने हुक्मरान कहंदा ओनू भी लेके आओ, एक ऊंट होर गले दा मिलेगा। जनाब याकूब अलैहिस्सलाम फरमाते ने अच्छा क्योंकि पहली दफा बेतबारी बन चुकी है यूसुफ अलैहिस्सलाम वाली, और कहने लगे जितनी देर तक असी वीर नूं नहीं लेके जावांगे या अबाना मुनिया मिन्नल कैल उन्नी देर तक सानू गंदम मिलनी। फरमाया भरा लैके आउणा जे दाने मिलने। वालिद साहब नूं जाके दरखास्त कर दे अब्बा जी आ गल है। बाप कहता अच्छा नाल कहते ने इन्ना लहू ला हाफिज़ून, असी इसकी हिफाजत भी करनी। ते यूसुफ अलैहिस्सलाम जी वाला दो गल्लां कीतियां सी, इन्ना लहू ला नासिहून, असी इहदे खैर खां, व इन्ना लहू ला हाफिज़ून, ते असी इहदी हिफाजत भी करांगे। उत्थे खैर खाई भी कही ते हिफाजत भी दी, इत्थे कल्ला कह रहे ने इन्ना लहू हाफिज़ून, असी इहदी हिफाजत करांगे। तो जनाब याकूब अलैहिस्सलाम नूं चोट लगी सी, तकलीफ अगी सी, यूसुफ अलैहिस्सलाम की जात के अंदर तड़प तड़प के अखां दा नूर गवा बैठा। अच्छा मेरे बेटियो, काला हल आमनुकुम अलैहि इल्ला कमा अमिनतुकुम अला अखी मिन क़ब्लु फल्लाहु खैरुन हाफिज़न व हुवा अरहमुर राहिमीन। पहली दफा जो जनाब यूसुफ अलैहिस्सलाम नूं भेजिया ना ते उदों फरमान लगे फिर इहदा ख्याल करिया जेदा। जनाब याकूब अलैहिस्सलाम जिस गल ते मुफस्सिरीन ने लिखा है भाई ये कहना साने भी अल्लाह दे हवाले, और जब औलाद नूं टोरो ते की कहीदा अल्लाह दे हवाले, अल्लाह दे हवाले, बस ऐ कर बैठे कि तुसी इहदी हिफाजत करा। कोई हिफाजत करने वाला कौन? अल्लाह। तो याकूब अलैहिस्सलाम फरमाते ने पहले मेरे कोले गलती हुई सी, हुण की कह रहे ने फल्लाहु खैरुन हाफिज़, अल्लाह बेहतरीन हिफाजत करने वाला, मैं तुम्हारी हिफाजत जो इतबार करता। वह हुवा अरहमुर राहिमीन, और अल्लाह बहुत बड़ा रहम करना है, रहम करने वालियां नूं अल्लाह पसंद भी करता। जनाब याकूब अलैहिस्सलाम दा तवक्कल किदे ते? अगे की गलती हो मिस्टेक होगी ना, जुबान नूं जुमला निकल गया ते 40 साल तक तड़पे। आंदे ने ये मेरे बेटे की हिफाजत कौन करेगा? कुरान पाक अंदर अल्लाह पाक ने जनाब याकूब अलैहिस्सलाम की गल नकल फरमाया, और जनाब याकूब अलैहिस्सलाम ने जदों हां कर ली ते उस वेले उन्हां तोड़े खोले ते समान विचों निकल आया। कहण लगे अब्बा जी जिहड़े असीं लैके गए सां, समान लैके गए सां, जनाब याकूब अलैहिस्सलाम दीयां निशानियां लैके गए सां, वो भी सानूं वापस मिल गईयां ने ते खुशी दी लहर बन गई है। जनाब याकूब अलैहिस्सलाम फरमाते ने जाओ फिर मेरे बेटियों इनू भी नाल लै जो मैनू कोई इतराज नहीं। काला लन उरसिलहु माअकुम हत्ता तुतूनी मौसिकन मिनल्लाहि ला तातुन्नी बिही इल्ला अन युहात बिकुम फलम्मा अतौहु मौसिकहुम क़ालल्लाहु अला मा नक़ूलु वकील। पर मैनू अल्लाह नू वकील बना के लैके जाओ।
میرا اس فیصلے تواڈے نال وکیل کون ہے؟ اللہ۔ جناب یعقوب علیہ السلام نے اللہ تے کامل اعتماد کر کے فرمایا لے جاؤ، جے تساں کوئی خیانت کیتی تے پھر میرا تہاڈا اللہ ضامن۔ کون ضامن؟ اللہ ضامن۔ اج گل کرنا آنے نا اللہ نے ضامن لینا آنے کہ ہوں تو خیر ضامن دے کے بندے آنے چوک ہی چھٹی نا بھائی ضامن جانے ضامن کا کام ہے۔ نبی پاک علیہ السلام نے ایک واقعہ بیان کیتا، آپ نے السلام فرمایا ایک بندے کو پیسے کی لوڑ سی 1000 دینار یا 1000 شریفی سی۔ حضور فرمایا ایک بندے کو گیا، انہیں کہا یار میں نے چاہیے مجبور ہوں میں دے۔ انہیں کہا پھر میں تیرا واقف ہی نہیں، میں تینوں جانتا ہی نہیں، تو کون؟ میں نے کی پتا بھی تو کون؟ تو کیسا بندہ، تیرا کردار کیسا ہے؟ میں نے اپنا اعتبار بنا ہے بھی تو ہے۔ دعا کرو اللہ سانو اعتبار والا بنا۔ دنیا کی جنی معیشت ہے نا اعتماد تے چل رہی۔ اگر اعتماد ختم ہو جائے تو سمجھو سلسلے ختم ہو جائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے نے انہوں جواب دینا کہا میرا کوئی واقف نہیں، میرا اتنے کوئی واقف نہیں، میں کنوں ضامن دے کے جاؤں؟ وہ بندہ کہتا پھر میں تیرے پیسے کیوں دے دیں؟ حضور علیہ السلام فرماتے ہیں اس بندے نے کیا پھر میں تیرے اللہ نو ضامن دے دیں، میں اپنے رب نو تیرے ضامن دے دیں۔ انہیں کہا اچھا، انہیں کہا جی، انہیں کہا جا پھر انہیں 1000 دینار دیتا یا صرفی دیتی، وہ لے گئے چلے۔ جدوں ٹائم آیا وعدے وہ دریا دے ایک طرف رہندا سی، دوسرا دریا دی دوسری طرف رہندا سی تے کشتی ہے نہیں سی۔ وہ بندہ سارا دن انتظار کرتا رہا پیسے لے کے بھی میں جانا ہوں تو جا کے امانت ادا کرنا۔ امانت ادا کرنے چکر اچنا دیگر ہو کشتی دا نظام۔ نبی پاک فرمایا انہیں ایک سکی لکڑی کو لیا، انہوں پورے دیا، وہ دے چٹویا مارے، وہ دے پھر لفافے مومی کاغذ اچنا ہٹیاں پا کے نا وہ لکڑی دے بند کر کے نا تم دریا شکر کہنے لگا یا اللہ ضامن تو ہے تے آپ ہی اپراہ ہے۔ سبحان حضور فرمایا لین والا دوسرے کنارے انہوں نے آج میں نے پیسے پہ گئے، شام پہ گئی بندہ پیسے لے گئے نہیں آیا۔ نبی پاک علیہ السلام فرمایا کہ لین والا جو شام پہ گئی نا تو سوچتا ہے بھی وہ آیا نہیں تو میں انہیں واپس جب واپس مڑنے لگا نا تو دریا دے کنارے نے کہ لکڑی روڑ دیا کہتا چلو لکڑی پھڑ لینے جا کے بالن بناواں گھر جا کے بالن بناواں گے نا بالن دا فکر ہونا چاہیے کہ اڑتے خیر گیس کو سے گھر کا فکر ہی کسی ہے گا گھر جا ہم کام ہوتا بالن کہتا بھی چلو جا کے بالن بناواں انہیں لکڑی کو اٹھایا دریا دے کنارے تو کڈیا جا کے گھر چلا گیا جدوں جا کے انہوں گھاڑا ماریا نا تو وچوں نا مومی کاغذ دے اندر ایک لفافہ نکلا انہوں وچوں کھولیا تو جو 1000 اشیاء تے نال لکھا لکھیا ہے یا اللہ تو ضامن سے میں اپنے وعدے کے مطابق اس امانت کو لٹا رہا ہے تو یا اللہ اگوں تیرا کام میں نے پہنچنا بندہ ضامن اللہ نو دے پھر چند دن گزرے نہ 1000 اشیاء لے کے حضور فرمایا پھر وہ گھر آ گئے جدو کشتی دارے کہنے لگا بھائی میرا 1000 روپیہ سی ویسے تو میں وعدہ پورا کیتا سی لیکن میں سوچا ہے کہ کدھرے میرے بھائی تک امانت نہ پہنچی ہو وہ کہنے لگا نہیں تھوڑی امانت میرے کو اللہ نے پہنچا جو ہر پاکستانی ہوتے تو انہیں کہنا جی آئی کوئی نہیں تو بڑا فراڈیاں ہونے دے میں انہیں کہنا یہ بھی کہا انجو نہ پہنے ساڑھے پاکستان اللہ تعالیٰ ساڑھے حال دے رہے ہیں سرکار مدینہ جناب محمد رسول اللہ صلی اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह पाक ने कुरान पाक नाज़िल फरमाया। जनाब याकूब अलैहिस्सलाम फरमाते ने मैनू अल्लाह नु ज़ामन दे के अल्लाह तुहाडे मेरे दरमियान वकील है। ते बेटियां ने जनाब याकूब अलैहिस्सलाम ने पक्का वादा कर लिया कि दोबारा चले कि उन लिबास भी अच्छा है, कद काट भी अच्छे पैगंबर ज़ाते ने। ते जनाब याकूब अलैहिस्सलाम ने बिनिया बीन नू जदों नाल टोर दिता, अल्लाह ने पैगंबर ने वेखिया मेरे बेटे फकदे बड़े पै ने किते नजर न लग जाए। कुरान पाक के अंदर अल्लाह पाक फरमाते ने वकाला या बनिया ला तदखुलू मिन बाबिन वाहिदिन वदखुलू मिन अबवाबिन मुतफर्रिकतिन वमा उगनी अन्कुम मिनल्लाहि शैइन इनिल हुक्मु इल्ला लिल्लाह अलैहि तवक्कलतु व अलैहि फल्यतवक्कलिल मुतवक्किलून। मिस्र दे वाली को जाओ ते एक दरवाजे तो नहीं गुजरना किते थानू नजर ना लग जाए। थानू नबी पाक ने सलाम फरमाया नजर भी हक है ते जादू भी, नजर भी लग जाती ते जादू भी। अलैलु हक़्क़ुन, हुजूर फरमाया हक है, हकीकत लगदी है। और एक हदीस के अंदर हुजूर फरमाया मेरी उम्मत दियां अक्सर अमवात जड़ियां ने नजरे बद ही में सामने पता ही नहीं आ जाना मोटर जाता अचानक एक्सीडेंट हो जाए, गड्डी एक्सीडेंट हो गई, नजर लग जाती है। जदों भी किसी खूबसूरत चीज नूं वेखो, गड्डी वेखो, बेटा वेखो, बेटी वेखो, कोई शय हुसीन वेखो, नबी पाक फरमाया कहना माशाअल्लाह ला हौला वला, अल्लाह तू बनाने वाला है, ला हौला वला कुव्वत इल्ला, ये तेरी ही ताकत ना, ये पढ़ोगे तो फिर नजर लगेगी। नबी पाक अलैहिस्सलाम बुखारी के अंदर उम्मे सलमा दे घर गया ना, तो एक बच्ची छोटी जी उसका जख्म रंग होया, या फिर मैं खैर बीमार तो फरमान लगे नजर लगी। तो नबी पाक अलैहिस्सलाम फरमाया आयशा ने फिर दम करना, फिर अपनी आयशा ने दम किया, अल्लाह ने सेहत अता फरमाई। वैसे भी हदीस चलता है जिन्होंने की नजर लग गया ना, नबी पाक फरमाया मिसाल मेरी नजर लग गई है भाई शमून ते मेरे वजू का बचा जो पानी ना, वजू का बचा पानी जिहदे नाल मैं वजू किया, वो वजू के पानी को पिला दो, अल्लाह नजरे बद और दूर फरमा दे। कोई कितना सौखा इलाज ते सारियां नूं सौखा काम। नबी पाक अलैहिस्सलाम फजर वेले उठते ना, ते आप अलैहिस्सलाम हसन पाक हुसैन पाक जो आउंदे ना, ते मेरी सरकार उन्होंने फिर दम करना की करते। असी कदे एक कीता काम, चुप चुप रही सानू दम आउंदे को नहीं करना की। असी आने फलां मौलवी साहब को जाओ, फलां पीर साहब को जाओ, दुआ करानी हो लाहौर जाओ, सानू ये पता ही नहीं है भी अल्लाह का घर है तो सजदे जल्ला साहब तो नेड़े होंगे तो उन्होंने एक बार आखे या अल्लाह तो 70 बारी है जी मेरे पे असी आसे पास दुआएं कर। अब मुसलमान पूरी दुनिया में क्यों जिंदगी बुआ रखदा छड्या है गैरां दे बूहे ते बैठे ने खैर की तुम्हें। और हुण जनाब फैसला हो रहा है इंटरनेशनली भी ट्रंप जिहड़ा है उन्होंने खैर अमन का नोबल देने वास्ते भी ना नामजद किया भी बड़ा अमन। वो जिस दा आया वो कदे जनाब किधरे बंब मारता, कदे किधरे मिसाइल मारता, कदे किधरे गल आंदा मैं अमन कर। अल्लाह कुरान पाक में फरमांदा है कि ईसाई मुसलमान के दोस्त हो सकते, बोलो नहीं, साडे बेलियां दे क्यों हो सकते? सवाल ही नहीं पैदा होता। यहूदी यहूदी है, मुसलमान का दोस्त हो सकता? मुसलमान मुसलमान का भाई है, जैसे एक दूजे को मंदे ही बोलने, आपस में एक दूजे को मारने, मोहब्बत प्यार अखलाक यहूदियां ना ईसाइयां ना आपस के अंदर दुश्मनी अदावत। अल्लाह सानू पक्का सच्चा मुसलमान बना। जनाब याकूब अलैहिस्सलाम फरमाते हैं मेरे बेटो
ایک دروازے جو نہیں جانا، جدا جدا دروازے سے تساں داخل ہونا مصر شہر کے اندر، کتے تانوں پتروں نظر نہ لگ جائے۔ اور میں عرض کرتا پیا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام حسن پاک نو حسین پاک نو دم کرتے سن، اعیذکما بکلمات اللہ التامات من کل شیطان و ہامہ ومن کل عین لام۔ اللہ نے میرے پتروں نو نظر بد کو بچا، اللہ شیطان دے شر کو بچا۔ حضور دم کرتے سن حسن پاک نو، اے یاد کرو دعا، اور روزانہ جب تواڈے بیٹا بیٹی تواڈے اولاد تواڈی سکول جائے تے صبح صبح اٹھدیاں انہاں نوں یہ دعا پڑھ کے تے دم کریا کرو، پھوکا ماریا کرو، پھر سکول روانہ کریا تاکہ اللہ دی حفاظت جایا۔ اور سب تو اہم گل نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من صلی الصبح فهو فی ذمۃ اللہ۔ حضور علیہ السلام فرمایا جڑا فجر دی نماز پڑھتا ہے نا وہ اللہ دی حفاظت جائے۔ جنہیں اٹھنا 11 بجے ہے وہ دی حفاظت دا ذمہ میرے اللہ دے ذمہ، کیونکہ حفاظت کرنے والا کون ہے؟ اللہ۔ تے جنہیں فجر پڑھ لی وہ دی حفاظت میرا رب کر رہا ہے۔ ایک باقی تے اللہ تعالی نبی پاک فرمایا، آپ فرماتے نے میری امت کی صبح دے اندر اللہ نے برکت رکھی، جڑا فجر دی نماز پڑھے جس مرضی کام میں چلا جائے اللہ برکت رکھتا ہے۔ فجر دی نماز اللہ سب نمازی پکا بنا، دنیا دے اندر برکتاں دے ہے ہی ہے۔ جدو قبر جانا ہے نا نبی پاک فرمایا وہ نماز تواڈی کوئی دلیل بن جائے، قبر کے اندر عذابوں کو چھٹکارے کی دلیل ہوئے گی، الصلاۃ برہان، نماز دلیل ہوئے۔ اللہ سب نمازی بنا۔ سرکار مدینہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے میرے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ جناب یعقوب علیہ السلام فرماتے ہیں میرے بیٹیوں من باب واحد وادخلوا من ابواب متفرقۃ، میرے پترو ایک دروازے تو نہیں لنگنا، جدا جدا دروازے تو گزرنا ہے۔ فرماتے ہیں وما اغنی عنکم من اللہ شیئا، میرے پترو تانوں اللہ حفاظت کرنے والا ہے تواڈی، میں تانوں نہ نفع دے سکنا نہ نقصان دے سکنا۔ ان الحکم الا للہ، چونکہ اللہ کی زمین دے آرڈر میرے اللہ دا چلدا، توکل تو وعلیہ فلیتوکل المتوکلون، اس اللہ تے توکل کرنا ہے جدے تے مومن توکل کر دے نے، اس اللہ تے یقین کرنا ہے، اللہ تے اعتماد کرنا ہے، اللہ تے یقین کرنا ہے۔ جب بندہ اللہ تے توکل تے اعتماد کرتا ہے اللہ پاک دیاں بگڑیاں بنا دیتا ہے، اللہ پاک دیاں مشکلیں آسان فرما دیتا ہے۔ آؤ پھر میں دعوت فکر بھی دینا چاہنا، اللہ تے توکل کریو، نبی دا دامن پھڑیو، روزے قیامت نو بیڑا پھر پارے، سونے دا نام سونا سونا کردارے، سونے دا نام سونا سونا کردارے، اپنے بیگانے سارے کر دے اقرارے، سونے دا نام سونا۔ اور بڑے محبت اور پیار دی گل کرنا چاہنا، اللہ کریم نیڑے شاہ رگ تو بھی نیڑے، ساڑھا دے ایمان ہی کوئی نہ، اللہ دا جدو ساری دنیا سو جائے میں ادو بھی جانا نہیں جاتا، جدو کوئی تواڈے کام ہے تو مینوں باز مارو میں ادو بھی تواڈی سن، ہاں کہنا رب سنتا ہی نہیں۔ اللہ دا میں تواڈی شاہ رگ تو نحن اقرب الیہ من حبل الورید، میں تواڈی شاہ رگ تو ہی نیڑے ہاں۔ اذا سالک عبادی انی فانی قریب اجیب دعوت الداعی اذا دعان، جدوں مرضی مینوں پکار رات ہنیرا ہوئے
دن دا سویرا ہوئے اکلا ہوئے مجلس وچ ہوئے مینوں پکار رب آندا میں تیری قبول فرما لواں اللہ سانو دعاواں کرنے توفیق عطا آمین یہ دعا کرتے ہو سانو آندے دعا ہی نہیں مانگتے وہ کل اسی میرے عزیزہ فوت ہوئی تو افسوس سے بیٹھے تو ساڈے سابق ایم این اے ملک نواب شیر صاحب وہ آئے تو میں نے آگے بولتے تسی دعا شوا کر لیندے ہو ساڈے بارے لوگ کہندے نے یہ دعا ہی نہیں مانگتے سبحان اللہ اصل دعا وہ دے رہا ایک ہاتھ کہن ہوئے ایک دعا ہوئے کی خیال تے انج کر کے ہاتھ کر لیندے سارے انج ہاتھ کر کے دوجے نوں ویندے رہندے جدوں ایک انج کردا تے دوجے ویکھدا تو یہ انج ہوندا کہ یہ تسلی کر ہے یہ دعا ہے یہ دعا دے نال مزاج ہے دعا تے ہوندی ہے ہاں بے وضو بھی کر سکدا پر با وضو ہے اللہ دی حمد پڑھے پھر نبی تے درود پڑھے پھر اللہ دے تین نام لے پھر اللہ کو دعا کرے پھر آخر تے پھر درود پڑھے نبی پاک فرماتے ہیں ایسی دعا اللہ فوراً قبول فرما دے دعا کے فاتحہ پڑھ جنازے فاتحہ پڑھ دے کوئی جی جنازے پڑھ دے فاتحہ جنازے فاتحہ پڑھ دے اسی جانے جنازہ فاتحہ تو بغیر ہوندا جڑا فاتحہ نہیں پڑھتا وہ کوئی نماز نہیں نبی پاک فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب کوئی نماز نہیں ہوندی کوئی رکعت نہیں جس اندر فاتحہ نہ پڑھی نماز فرض ہوئے نماز نفل ہوئے نماز عید ہوئے نماز تراویح ہوئے نماز تہجد ہوئے نماز اشراق ہوئے نماز اوابین ہوئے کوئی نماز نہیں جس اندر فاتحہ تو پھر بھی سانو کیا ہے یہ فاتحہ دے منکر ہوئے اللہ فاتحہ پڑھنے والا بنا دے آمین اچھی آمین کیا آمین سنی نا کل مر گیا مردود نہ فاتحہ نہ خدا کی قسم اسی آنے نماز ہی نہیں ہوتی جدے درود نہ ہوئے بکان فیدن نے لکھا ہے اگر درود رہ جائے نا تو نماز ہو جانا اسی آنے نبی تے درود رہ جائے تو نماز ہوتی ہی نہیں ساڑھا ایمان ہے اللہ سنت کے مطابق زندگی بسر کرنے کی توفیق نصیب آمین اولی آمین کیا آمین اچھی آمین کیا آمین آر مدینہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل پیار کرنا توجہ کرنا میں محبت اور پیار کا پیغام عرض کرنا چاہنا اللہ کریم نیڑے شارع قومی نیڑے پھر سجے تے کھپے کیوں واجاں تمہاریاں بیڑا محمد والا لیندہ بے اتاریاں جس نے ہے جنت جانا کر لے اسواریاں بیڑا محمد والا پاک علیہ السلام دل پیار کرنا والو توجہ کرنا ذراؤ ایک اصلاح کی گل کرنا چاہنا زندگی کے اندر نمازاں پڑھ تلاوت کر ذکر کے اذکار کر اللہ تیری قبر کے اندر روشنی کر دے گا نور نہ بھر دے گا اگر زندگی کے اندر نہ نماز پڑھی نہ قرآن پڑھیا نہ نبی پاک علیہ السلام دی سنت تے عمل کیتا پھر پاویں قبر تے جتنیاں مرضی بتیاں لائی جا لائٹاں لائی جا پھر کوئی فائدہ نہیں ہونا اگر نبی پاک علیہ السلام دی سنت ویکھنا چاہنا ہے میری سرکار فرما دے رہے الصلاۃ برہان نماز قبر دے اندر دلیل والصدقہ نور نبی پاک فرماتے ہیں جڑا صدقہ کرتا ہے اللہ دی قبر دے اندر چانن فرما دیندا ہے اور میں محبت دی پیار دی پیغام عرض کرنا چاہنا سونے مدینے والے قبری نہ دیوے والے کسے صحابی نہیں جے چادراں چاڑیاں بیڑا محمد والا لیندہ بے اتاریاں جس نے ہے جنت جانا حضرات توجہ کرنا ذراؤ جناب یعقوب علیہ السلام فرماتے ہیں بیٹیوں جدا جدا دروازے تو جانا ہے جناب
یوسف علیہ السلام دے کول جدوں دوبارہ پہنچے نے تے جناب یوسف علیہ السلام نے دیکھیا بنیامین بھی آ گیا سیان لے آؤ نبی پاک علیہ السلام تے اللہ قرآن نازل فرمایا جناب یوسف علیہ السلام نے جدوں ویکھیا ولما دخلوا علی یوسف آوى الیہ اخاہ قال انی انا اخوک فلا تبتئس بما كانوا يعملون السلام نے بنیامین سے آن لیا کہ میرا سکا ویر بھی آ گیا ہے فلما جہزہم بجہازہم جعل السقایۃ فی رحل اخیہ انہاں نوں کہنا نوں سامان دے بورے بھرے گئے تے جڑے پیالے دے نال او تولدے سن نا یعنی سا ٹوپا یا ترکڑی کہہ لو انہوں فرمایا آپ بنیامین دے توڑے چ رکھ دیتا قرآن کہتا فلما جہزہم بجہازہم سامان تیار ہو گئے جعل السقایۃ فی رحل اخیہ تے پیالہ جناب بنیامین دے توڑے فرمایا لے تر پہ ثم أذن المؤذن أيتها العير إنكم لسارقون قافلہ ٹر پہ پچھو ایک آواز آنا ہے آواز ہے ثم أذن المؤذن ایک بندے نے اعلان کیتا جڑا دربان سی جناب یوسف علیہ السلام أيتها العير إنكم لسارقون قافلے والے چور جے اسی چور جے ایک دوجے دے منہ میں کھلا گیا چوری کی تھی چوری کہا کیتی نہیں جناب یوسف علیہ السلام فرماتے نے قافلے والوں ساڈا پیالہ چوری ہو گیا ہے قالوا واقبلوا علیہم ماذا تفقدون قالوا نفقد سواء الملك ولمن جاء به حمل بعير وانا به زعيم قافلے والے ہو ساڈا پیالہ چوری کیتا انہاں کہا نہیں پھر میں تلاشی شروع ہن پیالہ تے بنیامین دے جناب یوسف علیہ السلام فرماتے نے جدے توڑے جو نکل آئے گا وہ دی سزا کی ہے دسو ما جزا کیوں دینا ہونا چاہیے کہنے لگے جی جو تو آٹا حکم جو تسی کہو اسی حاضر ہیں فرمایا کہ ساڈا قانون ہے جہاں چور پھڑیا جائے اسے وہ تھی رکھ لے گیا اسی ان کو جان دے دے اچھا پیالہ نکل آیا بنیامین نے توڑے فرمایا یہ چور صاحب میں ادھر آؤں اچھا یہ دے پیالے بھی نکل قرآن پاک اللہ پاک نے پورا واقعہ بیان فرمایا قالوا تاللہ لقد علمتم ما جئنا لنفسد فی الارض وما كنا سارقین قالوا ما جزاؤه ان کنتم کاذبین قالوا جزاؤه من وجد فی رحله وهو جزاؤه كذلك نجزي الظالمین جا سکتا مجھے کون رہے گا توجہ کرنا ذرا ہو جناب یوسف علیہ السلام نے جدو ان سارے پریشان نے جی پہلے ٹون ایک گل کی تھی دھوکا کیتا تے ہونا دوجا ہو گیا ہے سبحان اللہ آندھے نے اسی چوری کرنے والے قرآن کہندا وما كنا سارقین عزیز مصر اسی چور نہیں اسی نبیاں دا خاندان ساڈے اندر چوری کوئی نہیں تے جدوں پیالہ پکڑیا گیا تے کی کہندے نے قالوا ان یسرق فقد سرق له من قبل فرمایا ہن دسو تسی آندے سو چور نہیں ہے تے آ چور بن گیا کہ تے جس طرح سارے اکٹھے ہو گئے تے دا بھرا بھی چور ہی سی ایدا بھرا بھی انہیں بھی چوری کی تھی قرآن کہتا ہے فقط سارا کا کھلاؤ اس تو پہلے دا بھرا بھی چور سی قرآن کہتا ہے فَأَسَرَّهَا یوسف علیہ السلام کے دل میں چوٹ لگی تے پر دل نے چلا گیا
ظاہر کیتا فی نفسہی ولم یبدہا اس گل نو ظاہر کیتا اچھا ہے پرا بھی چور سی انہاں کہندا پرا بھی چور سی قال انتم شر مکانا واللہ اعلم بما تصفون آندھنے اسی بالکل صحیح کہندے پہ آؤ انہیں شر کی تائیدی ذمہ داری دیتے ہیں پر انہوں اسی کے درخواست کرنی جانے دا پرا بھی پہلے یہ کر کی چوری کرتا رہا ہو ساڑھا بال ساڑھے سے اعتماد نہیں کرتا سی انہوں اسی درخواست کرنے ساڑھے جو کسی نو رکھ لے سی باپ نو اللہ زامن دے کے آئے جو کہ بنیامین کی باری نہ کیا سی بھی انہوں اللہ زامن ہے زامن ہی رکھ دیئے آندھنے ساڑھے کی جنو مرضی رکھ لے تے اے بنیامین نو سانو بھلا یوسف علیہ السلام دے سان مدد بات ہے پرا میرا کہ میں دے سکتے سان اللہ پاک نے قرآن پاک کے اندر فرمایا اس ویلے نہیں گل کیتی نہ کہ سارے جمع ہو کے کہندے نے قالو یا ایھا العزیز انا لہ ابن شیخا کبیرا فخذ احدنا مکانہ انا نراک من المحسنین عزیز مصر دا باپ بزرگ بڑا گڈی عمر دائے انا لہ ابن شیخن کبیر بڑا بڑا بزرگ بندہ ہے ساڑھے جو کسی نو رکھ لے انا نراک من المحسنین سانو لگتا ہے کسی چنگے خاندان دا احسان کرنوالے جو محسنین میں جو ہے جناب یوسف علیہ السلام فرماتے ہیں قال معاذ اللہ ان ناخذ الا من وجدنا متاعنا عنده اذا الظالمون چوری کوئی کرے تو میں کسی اور نو پھڑا ایک کسو کا قانون ہے بھائی وہ اندرے کسی اور نو رکھا فرمایا وجدنا متاعنا عنده جدے کو مال لکھا ہے چور اوہی ہے تو میں کوئی غلط کام کرنا جناب یعقوب علیہ السلام نے بڑیاں تسلیاں دے کے لے کے گئے سن جدوں کوئی نہ چل سکی تے جناب یعقوب علیہ السلام پھر واپس چلے گئے نے جدوں پہنچے تے کہندے نے ابا جی ان بنی کسرت تواڈے پتر نے چوری کر لی ہے جناب یعقوب علیہ السلام نے دوجی چوٹ لگی ہے فرماتے نے میرے بیٹیو میرے پترو میرا پتر چوری نہیں کر سکتا میرا بیٹا چور نہیں ہو سکتا یہ کہندے نے ان بنی کسرت ابا جی نے چوری کیتی ہے عزیز مصر نے رکھ لے ہے جناب یعقوب علیہ السلام کو تکلیف پہنچی ہے حیران پریشان نے اللہ پاک نے قرآن پاک کے اندر فرمایا میرے رب نے فیصلہ بھی فرما دیتا حتی یاذن لی ابی او یحکم اللہ لی وہو خیر الحاکمین اسلام پریشانی دے عالم دے اندر ایک تحریر لکھ دینے چٹھی لکھ دینے عزیز مصر دے نام دے اندر ایک تحریر نقل کر لکھ دینے فرماتے نے بیٹو میری تحریر لے کے تے عزیز مصر کو چلے جاؤ جناب یعقوب علیہ السلام نے ایک تحریر لکھی عبرانی زبان دے اندر اور ایک اہل دل نے دا پنجابی دے اندر ترجمہ کیتا ہے جناب یعقوب علیہ السلام فرماتے نے پڑھ بسم اللہ اس تھی پیچھے میں لکھا سلام تو سانو بادشاہ ملک مصر دیا تیرا یاد نہ نام آسانو بسم اللہ لکھ کے فرماتے نے اس کے بعد دوجی کا لے کے تیرا نام لکھنا سی پر میں نے تیرا نام یاد اور رب نام دسے تے اللہ دے نبیاں نو پتہ لگدا یہ تھے کئیاں دے بلیاں بھی غائب دا 40 سال پیغمبر روندا رہا قرآن کی دعویٰ پہ یزت عینہ من الحزن غم دی وجہ نہ رو رو کے اکھاں سفید ہو گیا نظر چلی بنائی چلے گئے یہ نہیں پتا میرا تے پتر مصر دا بادشاہ بن گیا جناب یعقوب علیہ السلام لکھ دے کی پہنے فرماتے نے بادشاہ ملک مصر دیا تیرا یاد نہ نام آسان ہو آگے اپنا تعارف کراتے نے
فرماتے ہیں میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا جد مبارک میری عزیز مصر اسی چور نہیں ہے میں اللہ دا نبی یقین کہنا سی چور یہ میرا بیٹا ہے دنیا پینے چور نہیں میں ابراہیم میں اسحاق انہاں دی لڑی چور میرا باپ اسحاق میرا دادا ابراہیم اور انہاں دے بارے قرآن نے کیا ہے انہو کان صدیقا نبیّا ابراہیم علیہ السلام کے بارے قرآن نے کی کیا انہو کان صدیقا نبیّا اور جناب اسماعیل کے بارے کی قرآن میں انہو کان صادق الوعد وکان رسول النبی فرمایا ساڑھی اس لیے بیٹھ گئے میرے دادے دے بارے قرآن نے کہا انہو کان صدیقا اور میرے باپ دے بارے قرآن نے کیا انہو کان صادق الوعد اسی جھوٹ بول دے جناب ابراہیم علیہ السلام دا پورا تعارف کروان دیتے ہیں یعقوب علیہ السلام فرماتے ہیں میں فرزند اسحاق نبی دا جس کی شان اچیری ابراہیم خلیل ربانا جد مبارک میری جگہ تعریف کرتے ہیں فرماتے ہیں پہلا یوسف میرا دل بر جانی میری اکھیاں دی روشنائی کھیڑن گیا نہ واپس آیا مینوں خبر نہ کائی اس تو پہلے میرا پتر بھی ہے کہ میری آنکھوں کی دور ہے میں آج تک تو دی جدائی ہے پر میں نے پتا جناب یعقوب علیہ السلام نے چٹھی لکھتے پہنے اور چٹھی لے کے جدو چیزیں مصر کے دربار کے اندر والی درباری مصر کے اندر پہنچے نے تے جا کے تے چٹھی جناب یوسف علیہ السلام کے سامنے رکھتے ہیں اور مفسرین نے لکھا جناب یوسف علیہ السلام چونکہ مصر کی بولی الگ سی کنان کی بولی الگ سی لیکن چونکہ یوسف علیہ السلام کنانی سن کنانی جانتے سن اور سیرت نگارہ نے لکھا ہے محدثین نے لکھیا ہے اور تفسیرات کے اندر یوسف علیہ السلام کے بارے لکھیا ہے کہ اللہ پاک نے جناب یوسف علیہ السلام کو اللہ نے 70 بولی سکھلائی سی جدو ابراہیم کے اندر پڑھیا تے جناب یعقوب علیہ السلام نے چٹھی تو شروع کیتا فرماتے نے میں اسحاق نبی یعقوب پیغمبر تھا جب اسحاق ابراہیم علیہ السلام کی لڑیاں کہتے کہتے نے پہلا یوسف میرے دل دا جانی میرا بیٹا پہلے کہ یوسف سے وہ بھی کم ہو گیا جب یوسف علیہ السلام تاریخ پڑھنے پہنے نالے پڑھی جاندے نے نالے روئی جاندے نے اور اللہ پاک دی مرضیاں فیصلے جاری ہو گئے نے اللہ پاک نے آرڈر کرتا فرمایا ہون ملاقات ہو جانی چاہیے جناب یوسف علیہ السلام پراہمان سامنے کھڑا کر کے کہندے نے اچھا میں نو جان دیو میں کون میں نو جان دیو بھی کو تسی جانو سے آنو تے صحیح ذرا ایک یودے دے منہ والویندے نے تفسیرہ ماننے لکھا ہے ایک بندہ کہتا ہے میں نو لگتا ہے یہ دنیا کھاں جناب یعقوب نال مل دیاں نے تے فرماندے نے اچھی طرح میں نو پہچان لو جدو ویندے نے حیران ہو گئے نے آج تک پہچان نہیں سکے تے جناب یوسف علیہ السلام فرماندے نے انا یوسف فہذا اخی قد من اللہ علینا قد من اللہ علینا جناب یوسف علیہ السلام فرماندے نے اے میرا ویر بنیامین تے تسی بھی میرے براجے انا یوسف وہذا کی میں یوسف ہی میرا ویر قد من اللہ علینا اللہ نے ساڑھے تے کرم کر دیتا ہے میں نو پہچان لو میں یوسف خرو لہو سجدن سارے سجدے کے اندر پہ گئے جیڑا 7 سال کی عمر کے اندر جناب یوسف نے خواب ویکھیا سی کہ ویکھیا کیے گئے کہ میں نے چاند تے ستارے تے سورج سجدہ کرتے پہنے جناب یعقوب نے فرمایا سی یہ بیان نہ گئی لا تقصص رؤیا کا اپنے اس خواب نو بیان نہ کرے آج اللہ پاک نے 11 دے 11 پرا
دسے دے دسے سجدے دے اندر نے پاک بھی آ گیا ہے جناب بنیامین بھی ہے قرآن کی لقد من اللہ علینا جناب یوسف علیہ السلام فرماندے نے آج اللہ کریم دا میرے تے احسان ہے میں مصر دا حکمران انشاءاللہ اللہ جمعہ تو شروع کریں گے ٹائم کافی ہو گیا وآخر دعوانا